شمر نو جان دے ہو نا؟ شمر قاتل امام حسین، اس بندے 16 حج کیتے نے، یہ حافظ قرآن سی، یہ قاری قرآن سی، تے جدو کعبہ شریف وچ کھلو کے دعائیں منگدا بندے کھلو کے سن دے آئے بھئی ایڈی سونی دعا منگدا ہے، ایڈا فصاحت اور بلاغت والا ہے، لیکن دنیا سب تو زیادہ لعنت یہ دے اتے ہوندی ہے بڑے نمازی جو آ، حاجی بھی آ، حافظ بھی آ، تکاری بھی آ، لعنت کیوں ہوندی سی؟ پتہ ہے کیوں؟ دل وچ حضور دی آل دا بغض ہے، ساریاں عبادتاں ضائع ہو گئیاں نے، عبادتاں بھی اودگی قبول ہوندیاں جے جی دے دل وچ حضور دی آل دا عشق موجود ہوئے۔ اے گل جے مکدی مقامات ہے عزیزاں دی وقار، اے یقین ہے جس دا بیان مقصود ہے کہ جیدہ 5 تن نال پیار نہیں، پڑھیے جیدہ 5 تن نال، پھر سمجھ نہیں آئی بھائی اے شمر دیاں تھے اتنیاں عبادتاں کتاباں چ لکھی ہیں تے اور دی ایک نماز بھی میں نہیں ویکھی کدے بھائی انہیں نماز کہڑی پڑھی ہو تے یزید دے نال سی، حسین پاک دے نال آیا تے نماز دا ٹائم ہی نہیں لگا اوویں شہید ہو گیا، جنت سائیاں دیتی ہے یا نہیں دیتی؟ بس فرق یہ نہیں ہے، انہیں نمازاں باڑیاں پڑھیاں ہیں، دل وچ حضور دی آل دا بغض ہا، انہیں بھاویں نماز ایک نہیں پڑھی، دل وچ حضور دی آل دا عشق ہا، بس پار لنگا چھڈیا سائیں تانے جیدہ 5 تن نال پیار نہیں، او دے کلمے تے اعتبار نہیں، لاکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے تو آل نبی دا منکر ہیں، تیرا بیڑا ہونا پار نہیں، جندہ 5 تن نال